اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. جس عمل پہ مہر نہیں سنت دی اور جس عمل پہ مہر نہیں سنت دی اس عمل کا لگنا نیک نہیں. ہیڈ آفس مکہ مدینہ دوجا ملک یا اور سٹیٹ نہیں. سچے رب تو بعد کوئی سچے رب تو بعد کسے بندے دا وقت کے حضور تو گریٹ نہیں. کوئی مدنی دی اطاعت بھی نہ لو مدنی دی اطاعت بھی نہ لو جنت دا بھولنا گیٹ نہیں. ہر قسم کی حمد و ثنا کی بریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو سب دا حاجت روا ہے. مشکل کشا لجپال غوث اعظم بگڑیاں بنانے والا خوبیاں تارنے والا ہے. وہ احکام الحاکمین اولادہ دینے والا ہے رزق دینے والا ہے. اور ریت زراعت نالوں زیادہ درختاں دے اپنے نالوں زیادہ دنیا دی دولت نالوں زیادہ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء بدر الدجا شمس الزہا
حسین دے نانا ساری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دوستو، زندہ دل بزرگوں، شیخ نوجوانوں، پھول جیسے ننھے منھے بچوں، پردے دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے دنیا دی بھیڑ تو کڑ کے سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا ہے ارشد اعمال کا جنہیں اجے تک گھراں دے اندر کاروبار دے اندر لگے ہوئے نے، اللہ انہاں نوں بھی اپنے گھر آن دی توفیق عطا فرما۔ حضرات محترم، حضرات عزیز وقار، آج انشاءاللہ الرحمن میں تساں احباب دے سامنے اصلاحی معاشرہ یعنی کہ میاں اور بیوی دے حقوق، یعنی کہ شوہر دے بیوی دے کی حقوق نے اور بیوی دے بندے دے کی حقوق نے، اپنے شوہر دے کی حقوق نے بیان کرا گا۔ دعا ہے کائنات یا مولا مینوں صحیح صحیح بیان کرنے دی توفیق عطا فرمانا، اور میرے سمیت اللہ سبنا نو سن سنا کے عمل کی توفیق عطا فرمانا۔ حضرات، بندہ جوانی دی منظر نو پہنچدا ہے تے گھر والے شادی کر دیتے نے۔ جدوں بندہ کلا ہویا کردا ہے اودوں کوئی ذمہ داری نہیں ہویا کردی، اور جدوں گھر والے شادی کر دے اودی گھر والی آ جائے پھر ذمہ داریاں بڑھ جایا کردیاں نے، کیونکہ اپنی بیوی دے نال انہیں ٹائم بتانا ہوندا ہے۔ پہلے اپنے بھائیاں دے نال زندگی گزاریا سی، اپنی بہناں دے نال ہس کے مذاق کر کے، اور جدوں بیوی آ جائے پھر سارا ٹائم اپنی بیوی نو دیا کردا ہے۔ اور پھر میرے محبوب پیغمبر نے میاں اور بیوی دے حقوق بھی دس چھڈے نے کہ دوواں جیاں نو کس طرح زندگی گزارنی چاہیے۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، جدوں شیطان اپنے چیلیاں نو بھیجدا ہے نا کہ جاؤ لوگاں نو گمراہ کرو، جدوں وہ رات نو جدوں وہ اپنے وڈے شیطان کول حاضر ہوندے نے، وہ پوچھدا ہے ہر ایک دے کولوں بھی تو کی کر کے آیا ہے؟ ایک کہندا میں فلانے نو لڑا کے آیا، ایک چیلا کہندا میں فلانے نو زمین دی وجہ کر کے لڑا کے آیا، ایک کہندا میں ایک نو نشے تے لا کے آیا، کوئی کہندا میں قتل کروا کے آیا، لیکن وہ وڈا جڑا شیطان ہے وہ یہ کہندا ہے یہ کوئی کام نہیں ہے۔ ایک کہندا ہے حضور میں دوواں جیاں دے اندر لڑائی کروا کے آیا، وہ شیطان بڑا راضی ہوندا ہے، خوش ہوندا ہے، اوندا متھا چومدا ہے، اون دے نال پیار کردا ہے، کیوں کہ تو دونوں خاندان دے اندر لڑائی پا کے آیا ہے، جھگڑا پا کے آیا ہے، تو میاں اور بیوی نو آپس دے اندر لڑایا ہے، سمجھ لے انہاں دا دونوں دا خاندان آپس وچ لڑ گیا ہے۔ اللہ، اینا شیطان خوش ہوندا ہے جدوں بندہ بیوی آپس دے اندر لڑن۔ آؤ میں اپنی بات نو اگے لے کر کے جاواں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے فاطمہ دے بابا نال پیار کرنے والے حسنین کریمین دے نانا نال پیار کرنے والے علی جل مرتضی شیر خدا حیدر قرار دے آقا نال پیار کرنے والے صدیق دے غاری یار نال پیار کرنے والے احمد برد عباسی غور کریں توجہ کریں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے کہ آپس کے اندر کس طرح پیار کرنا، اپنے گھر دے اندر اپنے گھر والے بینال کس طرح کی زندگی بسر کرنی ہے، اپنی بیوی دے نال کس طرح
شکل پاک ہوئے تے کون آیا وے پتہ چل گیا سلمان آیا وے ام دردہ کہن لگیاں بھائی سلمان تسی گھر دے اندر تشریف لے کر کے آئے ہو لیکن تہاڈا بھائی ابو دردہ گھر دے اندر نہیں حضرات جدو سلمان نے ویکھیا کہ ابو دردہ دی بیوی نے کپڑے پہنے نے لیکن پرانے جے کپڑے نے پھٹے جے کپڑے نے حضرت سلمان کہن لگے نی میری بہنا گل سن لا تو اچھا لباس پا لیا کر تیرا لباس پرانا ہے حضرات ابو دردہ دی بیوی نے جواب دیتا اے بھائی جان گل سن لو نا ابو دردہ نو دنیا دی زندگی دے نال کوئی پیار نہیں ہے دنیا دے نال کوئی لگن نہیں ہے دنیا دے نال محبت نہیں ہے حضرات اجے گلاں باتاں ہو رہی ہیں اتنے نو سیدنا ابو دردہ بھی آ گئے نا حضرات حضرت سلمان نو ملتے حضرات دونوں بھائیاں نے کھانا کھا لیا حضرات رات کا ٹائم ہو گیا تے سو گئے حضرات ابو دردہ اٹھے تے نماز ادا کرنا چاہتے ہیں رات دیاں طریقیاں دے اندر حضرت سلمان کہتے ہیں ابو دردہ رک جاتے ہیں دوسری مرتبہ پھر ابو دردہ نماز ادا کرنا چاہتے ہیں حضرت سلمان نے منع کر دیا تیسری مرتبہ بھی جو ہویا جدو تہجد دا ٹائم ہویا نا حضرت سلمان تے ابو دردہ دونوں اٹھے نے تے اپنے مال کے حقیقی نو یاد کر رہے حضرات جدو تہجد ادا کی نا تہجد دی نماز ادا کی نا حضرت سلمان کہتے ہیں اے ابو دردہ گل سن لاؤ جس طرح تو اللہ دے حق ادا کر رہا ہے تیرے دل دے اندر تمنا تے خواہش رہا کر دیے کہ میں اللہ دے حق ادا کرنے کی کہ اللہ دے حق ادا نہ ہو سکن جس طرح تو حقوق اللہ پورے کر رہا ہے اسی طرح تو حقوق العباد بھی پورے کریا کر اپنے گھر والیاں دے حق ادا کریا کر اپنی بیوی دے نال پیار تے محبت کریا کر حضرات پتہ چل گیا ہے کہ حقوق اللہ جڑے او اللہ تعالی دے والے نے اللہ چاہے تے حقوق اللہ دے اللہ معاف کر سکدا ہے جڑے حقوق العباد نے او بندیاں دے آپس دے اندر حقوق نے اگر کسی بندے نے کسی نے زیادتی کر دی او بندہ معاف کرے گا کہ انہوں رب بھی معاف کرے گا اگر بندے معاف نہ کیتا پھر سمجھنا رب نے معاف نہیں کرنا حضرات جدو صبح دا سورج چڑھیا نا ابو دردہ میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول چلے جاتے نے جا کے کہندے نے سونیا رات میں نال انج دا سما بنیا رات میرے نال انج دا منظر بنیا حضرت سلمان نے کہا ابو دردہ جس طرح تو حقوق اللہ کا خیال کرنا ہے اس طرح تو حقوق العباد کا بھی خیال کرنا اپنے گھر والیاں کا خیال کرنا میرے نبی نے فرمایا صدقت یا سلیمان نے جو کہا ہے وہ سچ کہا ہے پتہ چل گیا اپنی بیوی دے نال حسن سلوک کرنا میرے نبی نے فرما دیتا اپنی بیوی دے نال چنگیاں بن کے رہنا میرے نبی نے فرما دیتا میرے نبی نے فرمایا والنساء مینوں دنیا دیاں چیزاں دے وچوں اپنیاں بیویاں دے نال بڑی محبت ہے بڑا پیار ہے پتہ چل گیا میرے نبی نو دنیا دیاں چیزاں دے وچوں اپنی بیوی نال پیار تے محبت ہے اج اسی اپنا معاشرہ دیکھیے سارے معاشرے دے اندر بیوی دا کوئی حیا نہیں ہے بیوی دا کوئی قدر نہیں ہے بیوی نو کوئی سمجھن والا نہیں ہے اس بیوی جڑی بیوی تیرے واسطے اپنے ماں باپ نو چھڈ کر کے تیرے گھر دے اندر آئی او بیوی جڑی تیرے واسطے اپنے بہناں تے اپنے بھائیاں نو چھڈ کر کے تیرے گھر دے اندر آئی ہے او بیوی جڑا تیرے واسطے اپنے چاچیاں تایاں نو چھڈ کر کے تیرے گھر دے اندر آ گئی ہے لیکن اس بیوی
اپنی بیویاں دے نال کیتا ایک دن انج ہویا میرا تے تہاڈا پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنگ بدر جنگ واسطے جا رہے ایک جنگ واسطے جا رہے میرے نبی دے نال میرے نبی دی بیوی ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا میرے نبی نے فرمایا صحابہ اگے دوڑو اگے چلے جاؤ صحابہ اگے چلے گئے حضرات میرے نبی نے ماں جی عائشہ نے فرمایا عائشہ چلنا میں تیرے نال دوڑ لانا چاہنا پتہ چل جائے گا دوڑ دے اگے دوڑ دے وچوں تسی میرے نال اگے لگ دیاں ہو یا میں تہاڈے تو اگے چلا جانا آپ کیا جی میرے نبی دا پیار اپنی بیویاں دے نال حضرات ماں جی عائشہ نے میرے نبی نے دوڑنا شروع کر دیتا او یارو وہ کیسا سما بنیا ہوئے گا جدو میرا نبی تے ماں جی عائشہ دوڑ دے ہون گے جدو دوڑ لائی نا میرا نبی پیچھے رہ گیا ماں عائشہ اگے چڑھیاں گئیاں عائشہ مسکرا کے کہندیاں نے سونیا میں عائشہ جت گئیاں تسی ہار گئے ہو یارو کیسا سمے واپس دے اندر میاں بیوی کچھ دیاں گلاں کر رہے ہیں کچھ دیاں کھیڈاں کھیل رہے ہیں پھر چل دیاں پھر وہی سما آیا ایک بار پھر میرا نبی جنگ تے جا رہا ہے میرے نبی نے صحابہ نو فرمایا صحابہ اگے چلے جاؤ صحابہ اگے چلے گئے نا میرے نبی نے پھر فرمایا عائشہ آنا آپا دوڑ لائیں پتہ چل جائے گا کون جیتدا وے کون ہاردا وے ماں جی عائشہ دا جسم اگے نالوں ذرا بھاری ہو گیا وے میرے نبی نے دوڑنا شروع کر دیتا ماں جی عائشہ بھی دوڑ رہیاں وے اس واری میرا نبی اگے چلا گیا وے ماں عائشہ پیچھے رہ گئیاں نے میرے نبی مسکراندے نے نال فرماندے نے عائشہ میں او صحاب کا بدلہ جت دے نال لے آوے ہن اسی اپنی صلاح کریے میرا نبی تے اپنی بیویاں دے نال کھیلا کھیڈے تے انج دیاں کھیڈاں کھیڈے میرا نبی اپنی بیویاں نال پیار کرے تے انج دا کرے میرا نبی اپنی بیویاں نال محبت کرے تے انج دا کرے اج اسی اپنے معاشرے دے اندر نظر لڑائیے اسی اپنی بیوی نو کدے کچھ سمجھیا نہیں اپنی بیوی نو کدے سمجھیا نہیں اپنی بیوی نو کچھ نہ کچھ اسی کہتے رہتے ہیں اونوں دباندے رہتے ہیں میرے نبی نے فرمایا کائنات دے او لوگو اپنی بیویاں نال حسن سلوک کرنا آتے نو اجے بھی سمجھ نہیں آئی میں دسنا چاہنا ایک پاسے میرے نبی دی زندگی ہے ایک پاسے میرا نبی اپنی بیویاں نال پیار کرنے والا ایک پاسے تو تے میں اسی اپنی زندگی گزار رہے ہیں فیصلہ تسی تے میں کرنا وے کہ اسی محبوب پیغمبر جیسی زندگی گزار رہے ہیں یا کوئی نہیں ایک دن انج بھی آیا میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم قبر اندر تشریف فرمانے ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بھی تشریف فرمانے میرا نبی لالا کے گلاں کر رہا ہے مزاج دے اندر گل کر رہا ہے جس طرح سے آپس دے اندر بھائی بیٹھے ہوئے اسی لالا کے مزاج دے اندر گلاں کر رہا میرا نبی بھی ماں عائشہ نو مزاج دے اندر لالا کے گلاں کر رہا ہے اتنے نو دروازہ کھٹکھٹایا گیا حضرات دروازے تے سیدنا صدیق اکبر آئے نے حضرات دروازہ کھٹکھٹا رہے نے ساڈے معاشرے دے اندر نظر دوڑائی جاوے اسی کہنے ہاں میری بیٹی دا کار ہے دروازہ کھٹکھٹاون دی کئی ضرورت ہے اسی کہنے ہاں ساڈے چچا دا کار ہے دروازہ کھٹکھٹاون دی کئی ضرورت ہے اسی کہنے ہاں ساڈے تائے دا کار ہے دروازہ نہ کھٹکایا اوے چلے جانے ہاں اسی کہنے ہیں ساڈی ماں ساڈی مامی دا کار ہے یا ساڈے مامے دا کار ہے اسی اوے چلے جانے ہاں او یارو ذرا غور کرو صدیق دا رشتہ ماں عائشہ دے نال کی ہے صدیق ماں
عائشہ دے باپ لگدے نے عائشہ صدیق دی بیٹی ہے صدیق بیٹی دے گھر دے اندر گئے نہیں لیکن پھر بھی دروازہ کھٹکھٹایا ہے حضرات میرے نبی ماں عائشہ نو گلاں کر رہے نے تے عائشہ غصے دے اندر آ گئیاں تے اونچی بول بیٹھیاں میرے نبی تو اے آواز صدیق اکبر دے کرنی پے گئی صدیق اکبر جلدی دے نال گئے جا کے ماں عائشہ نو دبایا کہنے لگے عائشہ خبردار خبردار تیری آواز محمد کی آواز تو اونچی نہیں ہونی چاہیے صدیق اکبر دا رنگ سرخ ہو گیا اج کر کے تمانچا مارن لگ دے میرے نبی نے فرمایا صدیق رک جاؤ عائشہ نے تمانچا نہ مارنا سیدنا صدیق اکبر رک گئے گل کریا بغیر اج کر کے شرم دی وجہ کر کے واپس چلے گئے حضرات چلو صدیق اکبر واپس چلے گئے نا میرے نبی نے ویکھیا ماں عائشہ پریشان تے غم زدہ میرے نبی آئے نے آ کر کے کہتے نے عائشہ کیوں پریشان ہے کیوں غم زدہ ماں عائشہ کہنے لگی سونے تسی گلاں کر بیٹھو میں اچانک اونچی بول بیٹھی میری آواز تہاڈی آواز تو اونچی ہو گئی میرا باپ ناراض ہو کر چلا گیا پھر میرے نبی عائشہ نو ہسانا چاہتے ہیں عائشہ نو منانا چاہتے ہیں میرے نبی فرماتے ہیں عائشہ پھر پتہ ہے نا اس بندے کو میں تینوں کس طرح بچایا ہے اگر آج میں صدیق نو منع نہ کردا صدیق نے تینوں تمانچا مار دینا سی صدیق کئیاں دنوں تو اپنی بیٹی دے گھر نہیں آئے پھر پتہ ہے باپ نو بیٹیاں دے نال کتنی محبت ہویا کر دیے اولاد نو اپنے باپ نال محبت ہویا کر دیے والدین نو اپنی اولاد دے نال محبت ہویا کر دیے صدیق دے کولوں ریان آ گیا پھر ایک دن ماں جی عائشہ دے گھر دے اندر چلے گئے جا کے نہیں ویکھے آوے میرا نبی تے ماں جی عائشہ آپس دے اندر مسکرا رہے نے آپس دے اندر ہنس رہے نے حضرات سیدنا صدیق فرماتے ہیں عائشہ مینوں بھی اپنی صلح دے اندر شریک کر لو جس طرح تسی مینوں اپنی لڑائی دے اندر شریک کیتا اسی طرح مینوں اپنی صلح دے اندر بھی شریک کر لو سبحان اللہ میرے نبی مزاق کر رہے ہیں ماں جی عائشہ دے نال پیار کر رہے ہیں محبت کر رہے ہیں اور ماں جی عائشہ جے بندہ اک جاندا ہے گلاں سن کے ماں جی عائشہ ذرا اونچی بول بیٹھیا صدیق نو گوارا نہیں ہویا حضرات صدیق ناراض ہو کے چلے گئے آئے میرے نبی دے ماں جی عائشہ مسکرا رہے ہیں آئے ساڈے معاشرے دے اندر ویکھیا جائے تے اسی ہاسے ہاسے دے اندر ہاسے دا منافع بن جاندا ہے اسی کہنا کہ میں مزاق ہی کیتا سی اپنی بیوی دے نال تو انج کر کے ناراض ہو کے چلی گئی ہے او یارو بندہ مزاق کرے نہ مزاق او کرے جو بیوی برداشت کر سکے او یارو اپنی بیویاں دے نال زندگی گزارو جس طرح میرے نبی نے اپنی بیویاں دے نال زندگی گزاری جس طرح علی نے ماں جی فاطمہ دے نال زندگی گزاری جس طرح میرے نبی نے ماں خدیجہ دے نال زندگی گزاری او یارو ساڈے معاشرے دے اندر جڑا میاں شوہر اپنی بیوی نو ماری جا رہا ہے تمانچے مار رہا ہے گالیاں کر رہا ہے یارا اپنی بیوی دے نال اس نے سلوک کر رہا کر اودے نال پیار تے محبت نال پیش آیا کر تے اگوں بیوی بھی پھر پہنچے دی کوئی نہ کوئی ہوتی ہے وہ اپنے خامد نو سدھی ہو جاتی ہے اپنے خامد نو مارنا شروع کر دیتی ہے جیڑی شاید یہ مار دیتی نہیں اگر خامد کہندا تے بیوی نو چاہیے برداشت کرنا ہاں اگر غلطی بھی ہوئے تے بیوی نو چاہیے برداشت کرنا اگر زیادہ برداشت نہیں اگر خامد گل کیتی جا رہا ہے تو پھر بندہ کوئی اور حل نکالے تے نہیں کہ اپنے خامد نو مارنا شروع کر دے نہیں میرے نبی نے منع فرمایا ہے میرے نبی نے فرمایا النساء تو جو اچھا بندہ ہوے جڑا اپنی بیوی نال اچھا ہے پتہ چل گیا جڑا اپنی بیوی نال اچھا نہیں ہوندے اودے کو رب واسطے اور رسول واسطے چنگا
نہیں چنگا ہے گا اگر تسی چاہتے ہو اسی چنگے بن جائیے پھر اپنی بیویاں نال پیار تے محبت کرو اللہ اکبر یار ساڈے معاشرے دے اندر ویکھیا جاندا ہے اسی بلا وجہ اپنی بیویاں نو مارنا شروع کر دیندے ہیں نہیں اپنی بیوی نو بلا وجہ نہیں مارنا میرے نبی نے فرمایا اپنی بیوی نو 4 وجہ تو مارو کنیاں وجہ تو 4 وجہ تو مارو پہلی وجہ یہ کہ تہاڈی بیوی نماز نہ پڑھتی ہوئے انہوں نماز دا حکم تسی دے رہے ہو اور پھر بھی نماز ادا نہیں کر رہی انہوں سزا دیو انہوں 4 وجہات سزا دینی ہے پہلی وجہ یہ وہ نماز نہیں ادا کر رہی انہوں سزا دے تاکہ نماز ادا کر لے اور دوسری وجہ یہ کہ وہ اپنے خامن دی اجازت بغیر باہر چلی جاوے انہوں پھر بھی سزا دو اس بیوی نو جیڑی اپنے خامن دی اجازت تو بغیر باہر چلی جاوے آج ساڈے معاشرے دے اندر ویکھیا جاوے اسی اجازت کوئی نہیں لیندے تے اپنی مرضی نال باہر چلے جانے ہاں نال دی ہمسائی آ جائے تے بیوی اگر کہہ بھی دے کہ میرا خامن گھر نہیں رہا میں اجازت لے کے جانی ہے وہ کہندے لے خامن کے رہ گئے ایس پی خامن کے رہ گئے تے فلان فلان نہیں خامن دی اجازت لازم اور ضروری ہے باہر جان تو پہلے اجازت لینی ہے اور تیسری میرے نبی نے جو وجوہات دسی ہے وہ جو خامن اپنی بیوی نو مواصلت کرنے واسطے یعنی صحبت کرنے واسطے بلائے وہ حاضر نہ ہوئے بغیر کسی شرعی نظر تو پھر انہوں سزا دینی ہے اپنی بیوی نو حضرات میرے نبی علیہ السلام نے چوتھی کیڑی چیز بتائی دسی ہے کہ آپ خامن نے کہن کے وہ بن سوار تے نہ رہے چنگے کپڑے نہ پاوے تے پھر بھی خامن سزا دے سکتا ہے اینا 4 چیزاں تو اپنی بیوی نو سزا دینی ہے بلا وجہ سزا نہیں دینی اے نہ ہوئے کہ بیوی تو انہوں کہ جا نماز پڑھ کے آزان ہو گئی ہے تسی دبانا شروع کر دے کوئی گل نہیں میرے نبی نے 4 چیزاں دس چھڑیاں نے آؤ میں اپنی بات نو اگے لے کے جاواں اور یارو میرے نبی دی لہتے جگر سیدہ فاطمہ الزہرا کی زندگی نو سامنے رکھ کے زندگی گزارو ماں فاطمہ نے زندگی غریبی دی حالت میں اندر گزاری لیکن کہے آئے بابا اور نبی اور جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے آؤ فاطمہ دے بابا نال پیار کرنے والے آؤ پتہ ہے نا جدو میرا نبی اس دنیا نو چھڑ کر کے چلا گیا میرا نبی اس دنیا نو چھڑ کر کے چلا گیا ماں فاطمہ الزہرا میرے نبی دے جان تو بعد 6 مہینے زندہ رہیاں نے لکھن والے لکھ دے کسی نے فاطمہ نو ہس دیا نہیں ویکھیا احمد بندیا پاسیا جدا باپ اس دنیا تو تر جاوے پھر انہوں ہاسے کا نہیں آیا کر دے گے اور جدا باپ محمد اس دنیا نو چھڑ کر کے چلا جاوے پھر انہوں ہاسے کا دے آیا کر دے گے ایک دن ماں فاطمہ الزہرا سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار اپنے گھر دے اندر تشریف فرمانے سیدنا علی نے سوال کیتا فاطمہ ایک سوال دا جواب دے دینا میرے نال تو زندگی گزاری ہے میں غریبی دے عالم دے اندر گزاری ہے تو بھی میرے نال غریبی دے عالم دے اندر گزاری ہے اگر سانو ایک دن کھان واسطے کچھ نہ کچھ مل جاتا تے 2 دن نہ ملیا کردا اگر ایک ٹائم دا کھانا مل جاتا تے دوسرے ٹائم واسطے اسی سوچ دے کہ کھانا کتوں آوے گا فاطمہ لیکن تو پھر بھی مینوں کدے اوف نہیں گیا تو پھر بھی کدے انکار نہیں کیتا تو جویں بھی برداشت کیتا وے تو گزارا کیتا وے حتیٰ کہ میں علی بھی بھوکا رہیا کردا فاطمہ تو بھی بھوکی نہیں کردی حسنین کریمین دیاں بھوکاں دی وجہ کر کے چیخاں نکلیا کر دیا لیکن فاطمہ تو کدے مینوں کچھ کیا نہیں ہے ایدی وجہ کی ہے ماں فاطمہ دیاں اکھاں برسیاں ماں فاطمہ الزہرا رو کر کے فرما دیاں نے اے علی جی ایک گل سن لو پہلے تک تسی اے سوال نہیں سی کرنا ہن اے سوال کر لے آجے پھر جواب بھی سن لو اصل دے اندر حقیقت اے میرے نبی نے مینوں وصیتاں کیتیاں سن بیٹی فاطمہ علی غریب علی نو تنگ نہ کری علی بڑا غریب میں علی دیاں
کوٹھیاں نہیں ویکھیاں میں علی دیاں بلڈنگاں نہیں ویکھیاں میں علی دا کاروبار نہیں ویکھیا میری فاطمہ میں علی دا ویکھیا حیا ویکھیا میں علی دا ویکھیا ایمان ویکھیا تا کر کے علی میں تینوں تنگ نہیں کیتا میں تینوں کدے مجبور نہیں کیتا حضرات ماں فاطمہ دی عظمت دیکھیا کہنے ماں فاطمہ دی سیرت دیکھیا کہنے اور احمد پر دیا پاسیا ماں فاطمہ جیسی زندگی گزارو اور میریوں ماں تے میریوں بہنوں جس طرح میرے نبی دیاں بیٹیاں نے غریبی دی عالم دے اندر زندگی گزاری اس طرح دی زندگی گزارو اے ساڈے معاشرے دے اندر کھان پین ہے لیکن اس فاطمہ دے گھرانے دے کے آ گئے فاطمہ دے گھر دے اندر کھانا نہیں سی ہویا کردا میرے نبی دے گھر دے اندر بھی کھانا نہیں سی ہویا کردا لیکن میرے نبی دیاں بیویاں نے کدے اعتراض نہیں کیتا علی دے گھر دے اندر بھی کھانا نہیں سی ہویا کردا لیکن فاطمہ نے کدے اعتراض نہیں سی کیتا کیونکہ میرے نبی نے وصیتاں کیتیاں سن او یارو جو وصیتاں میرے نبی نے ماں فاطمہ نو کیتیاں وہی وصیتاں ساڈے واسطے نے اگر گھر دے اندر کوئی خامت دے دے تے کو گزارا کرنا وے اگر کسے ٹائم کھانا نہ ملے تے برداشت کرنا وے تے نہیں ہے کہ خامت نو دبانا شروع کر دیتا وے میں دیکھیا کرنا وا کہ خامت دے ذمے بیوی دے حقوق نے بیوی دے ذمے خامت دے حقوق نے بیوی نو چاہیدا وے کہ جس طرح خامت کرے اودی تابعداری کرے اور خامت نو چاہیدا وے اپنی بیوی نو اچھے کپڑے پہناوے اپنی بیوی نو رہن واسطے جگہ دے اپنی بیوی دے نال حسن سلوک کرے میں تینوں اگے دے کر کے جاواں میرا تے تہاڈا نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام نے فرمایا خامد ذمہ بیوی دے 4 حقوق نے کیڑے 4 حقوق نے غور کری توجہ کری میرے نبی علیہ السلام نے فرمایا کہ خامد نو چاہیے جدو آپ کھائے ادو اپنی بیوی نو کھلائے جس طرح دا آپ کھلائے اس طرح اپنی بیوی نو کھلائے آج اسی اپنے معاشرے دے اندر دیکھیے گھر بیوی دی کی پتہ نہیں کی عالم ہویا کرتا ہے اور اسی باہر جا کے منڈیاں بازاراں دے اندر اپنے بیڑیاں سجنا دے نال پارٹیاں کھا رہے ہیں نہیں جدوں تک تو اپنی بیوی نو جو تو کھائے وہ اپنی بیوی نو دے گا تا گل بڑھے گی تو آپ دے باہر جا کے گلشرے اڑا رہے ہیں اپنی مرضی دے کھانے کھا رہے ہیں تے گھر دے اندر بیوی پتہ نہیں کس طرح دی زندگی گزاری ہے میرے نبی نے فرمایا کہ جس طرح دا تو کھائے اس طرح دا انہوں بھی کھلا اپنی بیوی نو اور جس طرح دا تو پہنے اسی طرح دا اپنی بیوی نو پہنا اے میرے نبی علیہ السلام نے فرمایا اور تیسری گل کیڑی ہے میرے نبی نے فرمایا انہوں مکان لے کے دے حسب حیثیت دے مطابق انہوں مکان دے تاکہ وہ آرام دے نال اپنی زندگی گزار سکے اللہ اکبر اور میرے نبی نے چوتھی چیز کیڑی دس دیتی ہے میرے نبی نے فرمایا اپنی بیوی نو ٹائم دیا کرو کم از کم 4 مہینے دے اندر 4 مہینے دے اندر نہیں تے مہینے دے اندر ایک ہفتے دے اندر صحبت کریا کرو حفاظت کریا کرو تاکہ بیوی دے حقوق پورے ہو سکن بیوی دے حق ادا ہو سکن لیکن سارے معاشرے دے اندر اسی اس چیزاں تو بڑے دور ہاں اسی اپنی بیویاں دے حقوق نہیں ادا کر سکتے اور یارو نہیں میرے نبی نے ہر چیز دا طریقہ دسیا ہے زندگی گزارن دا طریقہ دسیا ہے چلن دا وال دسیا ہے بیٹھن دا وال دسیا ہے اپنی بیوی نال زندگی گزارن دا وال دسیا ہے اپنے گھر والے دے نال زندگی گزارن دا وال دسیا ہے اپنے محلے والے دے نال زندگی گزارن دا وال دسیا ہے میرے نبی نے اپنے پنڈ والے دے نال زندگی گزارن دا وال دسیا ہے میرے نبی نے فرمایا حقوق اللہ دے حوالے نے حقوق العباد بندے دے حوالے نے او یارو جو تسی اپنے گھر والے دے حق ادا نہیں کرو گے حقوق پورے نہیں کرو گے تے رب نے معاف کرنا نہیں جے کرنا جو تک بندہ معاف نہیں کرے گا اللہ اکبر سارے معاشرے دے اندر ایتھوں تک گل پڑ جاندی ہے کہ بندہ غصے دے اندر آ کے اپنی بیوی نو ماں بہن کہہ دیندا ہے کئی بات آپ انج دے سنے اپنی آنکھاں دے نال ویکھے پھر پچھتاندے نے یارو ایندا بھی حل میرے نبی نے فرمایا
پہلی بات ہے اس چیز تو بچنا چاہیے. ہاں اگر غصے دے اندر آگے تسی کہہ بیٹھے ہو پھر غور کرے جے توجہ کرے جے میرے نبی نے کیڑا حل دسیا ہے. میرا تے تہاڈا پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آویگ نہ میرے نبی دا بڑا چنگا یار ہے. میرے نبی دا صحابی ہے جن دا نام حضرت اوس ہے. حضرات ایدی بیوی دا نام خولا ہے. حضرات پڑاپے دے عالم دے اندر نے پڑاپے دے اندر پہنچ گئے نے. حضرات حضرت اوس نے اپنی بیوی نو ماں بہن کہہ دیتا ہے. حضرات سیدہ خولا بڑیا غمزدہ تے پریشان ہویا پریشان ہو گیا تے اوس بھی بڑے پریشان ہو گئے. ماں دی خولا میرے نبی دے کول چلیاں گئیاں. میرے نبی نو فرما دیا نے سونیا میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے. میں بڑی پریشان ہوں میں بڑی غمزدہ ہوں. ساڈا کوئی نہ کوئی حل کر دیتا جاوے کوئی نہ کوئی مینوں دس دیتا جاوے. ہن میں کراں تے کی کراں میرے تے بچے نے او تے برباد ہو جاون گے. حضرت خامد بھی بڑا پریشان ہے. میں کر بیٹھا تے کی کر بیٹھا ہوں. میرے نبی نو اس عورت نے کہا میرے نبی نے کوئی جواب نہیں دیتا. میرا نبی بھائی تو بغیر نہیں بولیا کرتا. ایک باری بھی عورت نے کہا میرے نبی نے کوئی جواب نہیں دیتا. دوسری باری بھی اس عورت نے کہا پر میرا نبی پھر بھی خاموش ہے. حضرات تیسری مرتبہ اس عورت نے پھر کہا سونیا میرا کوئی نہ کوئی مسئلہ میرا مسئلہ یہ حل کر دے ہو مینوں کوئی نہ کوئی یہ بارے کوئی رستہ دس دے ہو. میرا نبی خاموش ہے کیونکہ میرے نبی نو اجے تو آگر نہیں ہوئے میرے نبی نو تو حکم نہیں ہویا. ماں عائشہ کہنے لگیاں نی اولاد تو چلی جاؤ اس سوال دا جواب صبح لینا. اتنے نو ماں جی خولا نے آسمان دی طرف ہاتھ اٹھا لے دعا کر دیا نے کائنات دے یا ربا میرے خامد نے میرے تے انج دے الفاظ بول دیتے نے میرے تے بچے رول جاون گے. میں تے بڈھی جیاں میں کس دان جاواں گی میں کس طرح زندگی گزاراں گی. حضرات اے دعا عرشاں دے مالک نے قبول کی تھی. عرشاں تو جبرائیل علیہ السلام آ گئے نے آ کے میرے نبی نو فرماندے نے سونیا پریشان نہ ہو غمزدہ نہ ہو. میرے نبی تے قرآن نازل ہو گیا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. انہاں چوہتاں دے اندر میرے نبی دے قرآن نازل ہویا. میرے نبی نو اللہ تعالیٰ نے حکم دے دیتا ہے. حضرات میرے نبی نے فرمایا نی عورت نے گھنی مولا گل سن لو اگر تیرے خامد نے ایک کام کر لیا ہے تینوں ماں کہہ دیتا ہے پھر اندے بعد تہانوں کفارہ دینا پڑے گا. ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ تشریف فرماوے. عائشہ فرماندیاں مینوں پتہ کوئی نہیں اس خولا نے کی گلاں کیتیاں نے کسے گل دا پتہ چلیا وے کسے دا پتہ نہیں چلیا. جدوں نبی تے قرآن نازل ہویا میں بڑی خوش ہوئی. او عرشاں دا مالک کنج داوے اونے ساریاں گلاں اس عورت دیاں سن لیاں نے ساریاں گلاں اس عورت دیاں سن لیاں نے. میں کولا مینوں سمجھ نہیں آئی او تے ستا آسماناں تے بیٹھا وے اونوں ساریاں گلاں دی سمجھ آ گئی ہے. حضرات میرے نبی نے فرمایا نی خولا گل سن لو ایک گل پلے بن لو تینوں کفارہ دینا پڑے گا. اور غور کریا جے گل بڑی قیمتی ہے. اگر غلطی دے اندر تسی اے اپنی بیوی نو ماں بہن کہہ بیندے ہو تے پھر تہانوں کفارہ دینا پڑے گا. میرے نبی نے فرمایا پہلی گل اے وے کہ تہانوں ایک غلام آزاد کروانا پڑے گا. اگر غلام آزاد نہیں کروا سکتے پھر تہانوں لگاتار 2 مہینے یعنی 60 دن روزے رکھنے پاون گے. اگر یہ بھی نہیں کر سکتے پھر تہانوں 60 مسکیناں نو کھانا کھلانا پڑے گا. ماں خولا کہن لگیاں سنیا اس
اسی تے غریب تے ساڈے کولوں انہاں تیناں کماں چوں کوئی کم نہیں ہو سکدا حضرات میرے نبی دے کول ایک ٹوکرا کھجوراں دا آ گیا وے میرے نبی نے فرمایا کھولا اپنے خامد نو کہہ دے اے ٹوکرا انہاں غریباں مسکیناں دے اندر تقسیم کر دے وے تے کفارہ پورا ہو جائے گا اللہ اکبر میرے نبی علیہ السلام نے ہر چیز دا حل دسیا ہر چیز دا طریقہ دسیا لیکن اسی انہاں تو بڑے دور ہاں کدی اسی قرآن دی تلاوت کریے سورت مجادلہ 28 سپارہ دی پہلی سورت دے اندر یہی ہے سب کچھ یہی ہے کہ اگر انہوں سورت مجادلہ کیوں کیا جاتا ہے کہ لڑائی والی سورت جھگڑے والی سورت وہ عورت آ کے میرے نبی نال جھگڑا کر رہی سی اللہ اکبر اج اسی اپنے معاشرے دے اندر نظر دوڑائیے کہ اسی نبی جیسی زندگی گزار رہے ہیں نبی دی صحابیات جیسی زندگی گزار رہے ہیں نبی دے صحابہ جیسی زندگی گزار رہے ہیں نہیں اسی انہاں چیزاں تو بڑے دور ہاں او یارو جب تک اپنی بیوی نال پیار محبت نہ کرو گے تہاڈی زندگی گزارن دا کوئی فائدہ نہیں ہاں بیوی نو بھی چاہیے میرے نبی نے فرمایا جیڑی بیوی جس بیوی تے اوندا شوہر راضی ہو گیا وہ اس دنیا تو چلی گئی تے او سیدھا جنتی ہے اللہ اکبر میرے نبی نے فرمایا سیدھی جنتی ہے جن تے انہاں خامد راضی ہو گیا اور چلی گئی ایک دن یہ جو ہویا ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا غور کرے جنتی عورتاں دی سردار ہے میرے نبی دی رحمت جی کرے ایج کر کے ماں فاطمہ الزہرا علی کے مرتضی دے اندر ذرا جھگڑا ہو گیا ناراضگی ہو گئی ماں فاطمہ میرے نبی دے گھر دے اندر آ گئی میرے نبی نے فرمایا فاطمہ واپس چلی جا اگر تینوں موت آ گئی اس رات کے اندر تو میں محمد تیرا جنازہ نہیں پڑھانا اللہ اکبر اج ساڈی بیٹی ساڈے کول آ جائے اسی نہ کوئی گل پوچھنے آ نہ کوئی عذر پوچھنے آ اسی کہنے ہیں بھی ٹھیک ہے ساڈے کول دانے ختم ہوئے تیرے واسطے روٹی ختم ہوئی ہے نہیں اگر تہاڈی بیٹی کوئی وجہ کر کے گھر آ جائے اون دے کولوں مسئلہ پوچھو انہوں کو پوچھے بھی تو کیوں آئی ہے کی وجہ بن گئی ہو سکتا ہے تو آنی بیٹی دا ہی گناہ ہوئے لیکن اسی ایک چیز تے کدے غور نہیں کیتا بیٹی آ گئی کسی پیار محبت نال کہنے ہیں ٹھیک ہے ان جو تو پتہ چل جاوے گا وہ تو آ کے لے جاوے گا نہیں یہ چیز غلط ہے میرے نبی نے اپنی بیٹی نے فرمایا بیٹی مت سمجھی کہ تو محمد دی بیٹی ہے بہتر ہے کہ تو علی دے گھر دے اندر ادھی رات گزار جا کے اگر تو فوت ہو گئی تے میں محمد تیرا جنازہ نہیں پڑھانا اللہ اکبر میرے نبی نے بیٹیاں وسان دے طریقے دسے میرے نبی نے اپنی بیویاں دے نال پیار تے محبت کیتا تاکہ زندگی گزارنے والیاں نو دنیا تے زندگی بسر کرنے والیاں نو پتہ چل جائے کہ کس طرح زندگی گزارنی ہے اللہ اکبر آؤ میں اپنی بات کو اگے لے کر کے جاواں میرے نبی علیہ السلام دے کول ایک عورت آئی آ کے کہنے لگی سونیا تیرا حق میرے خامد تے کیے میرے نبی نے فرمایا اگر تیرے خامد دے جسم دے اندر زخم ہو جان اور انہاں زخماں دے اندر پیپ تے ریشہ تے خون آ جائے تو اپنی زبان دے نال چٹ چٹ کے اور ختم کر دے میں پھر بھی اپنے خامد دا حق ادا کر سکتی نہیں حق ادا کر سکتی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اللہ کو علاوہ کسی مخلوق نو سجدہ جائز دا اور اپنے بندے نو کر دی اپنے شوہر نو کر دی اپنے خامد نو سجدہ کر دی اللہ اے مقام خامد دا اے مرتبہ شوہر دا اے ساڈے معاشرے دے اندر ویکھیا جائے اسی غیر اللہ دے سامنے جا کے سجدہ کرنے کا اس اللہ نو چھڑ کے جس اللہ نے سانو بچپنا دیتا جوانی دیتی بڑھاپا دیتا اور پھر اولاد دیتی رزق دیتا اور رزق دے اندر برکت دیتی اور سانو پانی دیتا اور پھر سانو چلن واسطے پیر دیتے اس اللہ نو چھڑ کے اسی غیر اللہ دے سامنے جا کے سجدہ کرنے نہیں میرے نبی علیہ السلام نے فرمایا اگر اس اللہ کو علاوہ جس اللہ نے تانوں اس دنیا تے لیا ہے اس اللہ کو علاوہ کسی نے سجدہ جائز ہوندا پھر بیوی اپنے شوہر کو کر دی اینا مقام ہے بندے دا اور یارو میں دعا کرنا اللہ میرے معاشرے دیاں ماواں اور بہناں نو اپنے خامد دا فرما بردار بنائے اور میرے معاشرے دے اور اس دنیا تے زندگی
گزارنے والوں دے زندگی گزارنے والے شوہراں دے اگے بھی اپیل ہے، خاندان اگے بھی اپیل ہے کہ اپنی بیویاں دے نال حسن سلوک کرو۔ او یارو جدوں بیوی 4-5 بچے جم لیندی تے پھر خامد اون دے خلاف بولنا شروع کر دیندا ہے، اون برا بھلا کہن لگ پیندا ہے، نا اے زیادتی ہے۔ حضرات عورت بڑی نرم چیز ہے، اون دے نال نرمی دے نال پیش آیا کرو، نرمی اختیار کریا کرو۔ اللہ اکبر۔ میرے نبی علیہ السلام نے سانو ہر چیز دا طریقہ دسیا ہے، ہر چیز دا سانو وال دسیا ہے، لیکن اسی بڑے دور ہاں۔ جدو اسی قرآن کی تلاوت کران گے، حدیث دا مطالعہ کران گے، نماز پڑھان گے، ادو سانو ہر چیز دا پتہ چل جاوے گا کہ نبی نے کس طرح زندگی گزاری، صحابہ نے کس طرح زندگی گزاری، صحابیات نے کس طرح زندگی گزاری، آج اسی کس طرح زندگی گزار رہے ہیں۔ وہ یارو حقوق اللہ نے معاف کرنے نے، حقوق العباد بندیاں دے حقوق نے، وہ بندیاں نے آپس دے اندر معاف کرنے نے۔ اگر بندے نے معاف کر دیتے تے اللہ نے معاف کرنے نے، اگر بندے نے معاف نہ کیتے پھر اللہ نے معاف نہیں کرنا۔ چاہے تسی 5 وقت سے نمازی ہو، قرآن پڑھنے والے ہو، تہجد گزار ہو، صدقہ زکات دینے والے ہو، اگر تسی اس کسی بندے تے زیادتی کر دیتی، ان کو دنیا تے معاف نہ کیتا، تہاڈی کو عبادت کسے کام دی نہیں۔ اللہ کو دعا ہے، اللہ جو میں بیان کیتا، جو بھائیاں نے سنیا، اللہ سنا کے عمل کی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔